ڈاکٹر صاحب، خیر اے، کلینک نہیں گیا، درزی سر بیٹھے توں؟ یار، کلینک تے میں گیا ساں۔ اچھا۔ ہن میں کلینک میں چھڈ دتا، بند کر دتا اے۔ کیوں؟ ہویا کی؟ یار، میرے کول نا اک آ گیا مریض۔ اک آ گیا مریض؟ ٹر کے آیا؟ نہیں، ایمبولینس تے آیا سی۔ مینوں آن کے کہندا، ہاں، یار، میرے نال رات کے خواب چ نا کھوتے ہوندے آ۔ کھوتے؟ تے فٹ بال کھیڈدے آ۔ کھوتے فٹ بال کھیڈدے نیں؟ آہو۔ ٹھیک گل اے۔ اچھا۔ میں بڑا پریشان ہویا، میں کہیا اچھا، ایہنوں نا کوئی خواب دے تھلے نا ایویں بیماری اے۔ بیماری اے۔ میں ایہنوں دوائی دتی، میں کہیا لے، ایہہ توں نا سون توں پہلے دوائی کھا لینی۔ دوائی کھا لینی۔ دوائی کھا کے تے اوہ لے کے تے کی کہندا؟ ہاں، دوائی لے کے۔ دوائی لے کے۔ اچھا۔ کہندا، ڈاکٹر صاحب، دوائی میں کل توں شروع کراں گا۔ تکلیف ہن اج تے کل تے کرے گا کل۔ میں کہیا، اوہی دی گل آ، میں کہیا اوہدی وجہ؟ کہندا، اج جی کھوتیاں the final آ، میں ویکھ کے تے کل توں دوائی کھانی شروع کراں گا۔ میں بھا جی تنگ آن کے نا، میں کلینک نوں لایا تالا تے میں ایتھے درزی کول آ گیا۔ جیہڑی ادھر دے مریض تیرے کول آندے نیں۔ اٹھ، نکل۔